اے بابا، اوہ وچ سوینا ہے، دو ترے سن لا، ایہہ وی۔ ایہہ وی سوالی آکھیا کہ میں کدی جاواں نا وگ مدینے، اوتھے سردار نبیاں دا میرے ستے ہوئے متھے تے دیسی بھاگ جگا تے۔ راہب سوالی گھر دے وچوں پیا ہور ونا، اپنے سارے پیر بھگوان بھلا تے۔ ٹردا جاندا کئی دیواراں گیا راہ دے وچ لنگھا تے۔ اپڑ گیا ای توڑ مدینے، لمی منزل دے پندھ مکا تے۔ کچہری نبی پاک دی حاضر ہویا، ادبوں پیا ملدا سیس نوا تے۔ ٹھڈے ساہ تے زارو زار پیا روندا، اکھیں دے وچوں چھن چھن نیر وہا تے۔ نبی پاک فرمایا، دس او شخصا، تینوں کی ہویا؟ تن وردی دا دل حال سنا تے۔ راہب آکھیا، یا حضرت، ڈاڈھی اے مونجھ اولاد دی، تے فکراں دی تے مار مکا تے۔ مینوں اولاد لے دیو، در توں ہدایا کھڑا مڑ تکا تے۔ نبی پاک توجہ دعا دی کیتی۔ جبرائیل حاضر ہویا، اجن نبی پاک نہیں کڈھیا ہتھ دعا تے۔ آکھیا، یا حضرت، ایندے لکھے دے وچ اولاد نہ آئی۔ تختی لوح محفوظ دی خالی ڈٹھی لیو اکھیں دے نال تکا تے۔ نبی پاک فرمایا، ساڈے وس نہ کائی او شخصا، توں شاکر جاویں نہ ہن ادا تے۔ ڈاڈھی آہی دل کمزور بیماری، دھرتی دے اتے ڈٹھا چکر غماں دے کھا تے۔ مندے ہوندے ہن دکھ اولاد دے۔ جی۔ پچھو بے اولادیاں کول او میاں، جیہڑے ہر ویلے روح نوں باہندے ہن ڈھا تے۔ راہب سوالی آکھیا، میں اج اس نبی پاک دے در تے آیا، جس اشارہ چن نوں کیتا۔ جی۔ چن دوئیں ٹکڑے ہو کے میاں جھولی سوہنے دی لتھا ہے آ تے۔ راہب آکھیا، میں جو اس نبی پاک دے در تے آیا، جیہڑا بھلیاں چکیاں نوں تے سدھے رستے دیندا ہے لا تے۔ راہب آکھیا، میں جو اس نبی پاک دے در تے آیا، جس نوں جانور جنگل دے گئے سیس نوا تے۔ جے میں کدی اتھوں خالی وگ جاواں، اوئے من دے اتوں تانگاں بچیاں دیاں جاساں لاہ تے۔ جی بھائی جی۔ جے کدی اولاد پیاری نہ ہوندی، حضرت نوح نبی کیوں ٹریا کنعان فرزند نوں کشتی دے وچ ترا تے؟ جے کدی اولاد پیاری نہ ہوندی، حضرت ابراہیم اکھیں نوں کیوں بند کریندا؟ ہاں۔ جد لاڈی اسماعیل نوں تے ذبح کرن لگا چھری دے ہیٹھ سوا تے۔ ہاں۔ جے کدی اولاد پیاری نہ ہوندی، حضرت یعقوب نبی 80 سال کیوں روندا رہندا؟ ہاں۔ جی بھائی جی۔ اوئے مڑ یوسف، یوسف کر کے کیوں مریندا رہیا ای سد ٹکا تے؟ جی بھائی جی۔ جے کدی اولاد پیاری نہ ہوندی۔ سن لے چاچا۔ حضرت علی پتر امام علی اتے کاندھیاں دے کیوں لے جاندا چا تے؟ جے کدی اولاد پیاری نہ ہوندی، حرمی ضامن کیوں دیندی پاک محمد؟ ہاں۔ آہندی یا حضرت، اوئے میں اپنیاں مانگیاں بکاں نوں آواں شیر پیوا تے۔ جے کدی اولاد پیاری نہ ہوندی، ککڑ کیوں کرلاندی؟ ہاں۔ جد ہل 12واں بچہ لے گئی ہوندا طرف اسمان اڈا تے۔ جے کدی اولاد پیاری نہ ہوندی، مائی ہاجرہ کیوں بھجدی پہاڑی صفا مروہ تے؟ جد لاڈی اسماعیل دی او میاں 3 توں گئی آہی جند گھبرا تے۔ جے کدی اولاد پیاری نہ ہوندی، مائی بسرا کیوں روندی؟ جد بشیر درہماں دے نال گیا مل وکا تے۔ جے کدی اولاد پیاری نہ ہوندی، مائی سین دوئیں جہان دی راضی ہو گئی آہی، مالک دی وہہ گئی اس رضا تے۔ جد سوالی پیر امام حسن حسین نوں لے گیا آپ دے سنگ رلا تے۔ جی بھائی جی۔ ایہہ اولاد دیاں خبراں کوئی اوہناں مائیاں توں پچھے، جنہاں دے گبھرو پتر جانی ٹر گواڈو، کھیتی روندیاں راہندیاں، گل کندھاں نوں لا تے کھڑی لا دیاں۔